والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق اللہ مولانا العظیم۔ نہایت ہی واجب الاحترام علماء حق اہل سنت و جماعت، بہت ہی محترم حاضرین و سامعین، معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان تے محفل پاک کا اہتمام کیتا گیا ہے۔ اللہ پاک میزبانہ دا اہتمام قبول فرمائے، سب دی حاضری قبول فرمائے۔ فخر اہل سنت مولانا سیالوی صاحب نے حکم فرمایا، میں وعدہ کیتا، اللہ توفیق دیتی، میں بھی حاضر ہو گیا۔ آیا بھی اس واسطے ہاں، کوشش بھی کرنی ہے کچھ بیان کرن دی، جنی اللہ پاک نے توفیق عطا فرمائی انشاءاللہ انہا ذکر ہو جائے گا۔ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تقریر کرنے واسطے بے شمار موضوع ہے۔ یہ عمروں پاویں چھوٹے نے، علموں وڈے نے، سیالوی صاحب اللہ انہوں نے اور وڈیاں بنائے، انہاں تے کتاباں بھی لکھیاں نے تے میں کوئی نہیں لکھیاں۔ جڑے علماء کرام اجتماع دے تشریف فرماؤ، پڑھے لکھے نوجوان تسی بھی سمجھ دیو، لفظ معراج بھی ایک موضوع ہے، فلسفہ معراج بھی ایک موضوع ہے، حقیقت معراج بھی ایک موضوع ہے۔ معنی دے لحاظ نال معراج دی وضاحت کریے تے موضوع ہو رہے، جڑے چند الفاظ میں تلاوت کیتے نے، ایک ایک لفظ ایک ایک موضوع ہے۔
واقعہ معراج اندر سارے ہی موضوع موجود ہیں. تو ایک محفل پاک اندر کوئی بھی میں بھی ہر چیز بیان نہیں کر سکتے. جنی اللہ توفیق دیتی ذکر معراج کرنے ہاں. گفتگو میں اتھوں شروع کر لینا. معراج سرکار دا ایک معجزہ بھی ہے. تقریر شروع ہے اور تسی توجہ فرمانی ہے. ایک معجزہ. پہلی بات یہ یاد رکھ لو یہ ایک معجزہ ہے. حضور دی ذات معجزہ ہے. معراج صرف ایک معجزہ ہے. 1 لاکھ تے کئی ہزار نبی تے رسول معجزے لے کے آئے ہیں. سرکار معجزے لے کے نہیں آئے. برہان من ربکم حضور دی ذات معجزہ ہے. ذات معجزہ ہے. اتنے میں صرف اتنا کہہ دینا جدہ ایک معجزہ معراج ہے وہ ذات دا کی مقام ہوئے گا. جدہ ایک معجزہ معراج ہے. معجزہ انہوں کہندے نے جیڑا عقل نو عاجز کر دے. خلاف عادت خلاف فطرت جس عمل دا اظہار ڈائریکٹ اللہ دی ذات کو ہوئے انہوں قدرت کہندے. بغیر ماں باپ تو آدم علیہ السلام دا وجود مارد وجود چونا یہ اللہ دی قدرت ہے. بغیر باپ تو پاک مریم دے پاک جسم پاک تو پاک عیسیٰ علیہ السلام دی ولادت ہونی یہ اللہ دی قدرت ہے. انگلاں چو پانی نکلنا ہے حضور دا معجزہ ہے. درخت دا ٹر کے ہونا معجزہ ہے. پتھراں دا بولنا معجزہ ہے. آنا آتی کا بہی قبلہ این یرتد الیک طرفک اک چمکن تو پہلا ملکہ دا تخت ہونا کرامت ہے. ولی کو لو اظہار ہوئے عمل دا تے کرامت ہے. نبی کو لو ہوئے تے معجزہ ہے. اللہ کو لو ہوئے تے قدرت ہے. ایک یاد رکھیا جے معجزے وچ بھی کار فرما قدرت ہے کرامت بھی کار فرما قدرت ہے. شانہ دا مالک اللہ ہے. اے شانہ میرے اللہ نے دتیاں ہوئیاں نے. سمجھ آ رہی ہے؟ پھر سنو کرامت وچ بھی کار فرما قدرت ہوندی ہے. معجزے وچ بھی کار فرما قدرت ہوندی ہے. اللہ نو کسے شان دتی نہیں. اللہ ساریاں شاناں دا مالک ہے. جنوں بھی شاناں ملیاں نے اللہ نے دتیاں نے. اس واسطے معجزے وچ بھی کار فرما قدرت ہے کرامت بھی کار فرما قدرت ہے. گل او دی ہوئی ہے. جدیا تانوں سدرا والا نہیں جاندا میاں میں چوڑا ماردا پیا. بعد اس خدا بزرگ تو ہی قصہ مختصر. اللہ تعالی ہدایت عطا فرمائے. سکھاں کدی گرو نانک دے مناظرے نہیں کیتے. یہودیاں کدی موسیٰ علیہ السلام تے مناظرے نہیں کیتے. عیسائیاں عیسیٰ علیہ السلام تے کدی مناظرے نہیں کیتے. بتاں نو منن والے ہندوؤں کدی
मुनाजरे नहीं कीते। भैड़िया तू मन्ने नबियां दे नबी, तेरे झगड़े ही नहीं मुक्के। खुदा ने आखी बाकी केड़ी शान जड़ी अल्लाह ने नहीं दिती। ये तो एक मौजदा है, एक मौजदा है, वो एक मेरे नबी दी ते जात मौजदा है। जिदा एक मौजदा तेरी समझ नहीं आ सकता, ओदी जात ते बहस ना कर, बस ताबियादारी कर, दरूशी पढ़िया कर, नाता सुनिया कर ते पढ़िया कर। जेड़ा वेला गुजर गया अल्लाह वो भी जानता है। एक मसला मैं बयान कर दिता है, एक दे विच दो तीन चार कर छड़े, अगों किसी को समझ आए या ना आए, समझ तो उन्होंने होनी, तवज्जो ना सुनता पिया माशाअल्लाह, वैसे तवज्जो ना सुन रहे हो पाए। हर गल की वजाहत करिए, तकरीर आप कर देना, पुछो फिर वे एक जलसे महीना ना मुके इवें ही। हाँ, जेड़ा वेला गुजर गया अल्लाह वो भी जानता है, जेड़ा है रब वो भी जानता है। दसो जानता कि नहीं? सुनता भी है, वेंदा भी है, जानता भी है, पहचानता भी है। अलीम बिजात सदूर है। ये तुहाडा ईमान है ना? मेरा भी ये ईमान है, तो तुहाडा भी। फिर शर्म होनी चाहिए, रब वेंदा होवे तू की करना पिया। क्या फायदा जलसे करान दा ते सुनन दा? रब दे हुंदियां तेनू शर्म नहीं आउंदी। रब वेंदा है, सुनदा है, जानदा है, तू मुड़ सूद लेना, फिर जुल्म करना, फिर लुटना, फिर शादियां हिंदू वाली मेहंदियां कट लेना, कुड़ी मुंडे नचते ने रल के, बसंत मना लेना, मुहब्बत के टोकन लवाना जिवें यहूदी लवांदे रहे। वो की आंदे ने वालटन डे, वैलेंटाइन डे वो लवाना। तेनू शर्म होनी चाहिए, मैं कला नहीं बैठा, मेरा रब वेंदा भी है, ते सुनदा भी है, ते जानदा भी है। पाको विज दी तन्हाई पाक। आप सो रहे हो, जाग रहे हो? वांता फीहिम, वांता फीहिम। बचे हैं मदीने वाले का सदका। वड्डे सारे शीशे अगे खलो के ना किसी दिन अखा बंद कर ली, तो फिर वेखी मेरा बचपन की सी, मेरा लड़कपन की सी, मेरी जवानी की सी, मैं कित्थे जांदा सा, कित्थे रहिंदा सा, की सुनदा सा, की वेंदा सा, की करदा सा, मेरी महफिल किहो जी सी। सारी फिल्म तेनू चल जाएगी, मैं वेखा, मैनू पता मैं की हाँ, तुहानू भी पता है। ते सार कुछ याद करके ना ओ अपने सीने दी फिल्म वेख के मैं की करदा रहा, ते शीशे दे सामने अखा खोली, शक्ल ठीक रही ना, ते मन नहीं मेरा नबी जिंदा भी है, मौजूद भी है। बचे हैं मदीने वाले का सदका। तेरे सदके सुनिया वे मदनी माया, तेरे सदके गल बन गई है, मदीने दिया चन सोने। जिंदगी दे किसे मोड़ ते बंदे नूं शर्म होनी चाहिए। अज ही तोबा कर ला, अज ही रब कोलों डर जा। कोई ना वेला उडीकना मैं ते तुसां, जदों वेले ही ना लभे की होया सी, हुणे ही ठीक सी, हो गया। उदों पहला
حضرت شیخ الاسلام خواجہ قمرالدین سیالوی رحمت اللہ علیہ مریدو سنو اپنے پیر دا فرمان، او فرمان دے سنو اکھ کنی باغاں والی ہے، کدی رب کولو ڈر کے روندی ہے، کدی او دے سونے دے عشق چ روندی ہے۔ ڈگ پو دے بوئے تے اے ایمان تے یقین رکھی، زمین تو لگ کے اسمان تک جنہ خلائے انہیں بھی گناہ ہوئے نا تے سچی توبہ کر لئی تے اے پھر ایمان رکھی میرے رب نے میں معاف کر چھڑیا ہے۔ ویڑا کئی ڈیکنا ہویا، ویڑا بھی کدی عقل مند بھی آندہ کل کرانگے تو میں رض کر رہے آسان، جیڑا وقت گزر گیا اللہ وہ بھی جاندا ہے، جیڑا موجود ہے وہ بھی جاندا ہے، قیامت تک جنہیں جمنے ہیں، جو کہنا ہے، جو بولنا ہے، جو کرنا ہے، اللہ وہ بھی جاندا ہے۔ اللہ نو پتہ سی سارے کوئی صدیق اکبر دے غلام نہیں ہونے، جیڑے آکھنے تے گالی کوئی نہیں ہوئے ابو جالا اے تو وڈا بھی دعویٰ میرا سونا کرے تے میں مننے نو تیار ہاں۔ معراج دی راتی تیرے تے میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے جبریل علیہ السلام جا کے میں اعلان کرنا نا کہ میں نو معراج ہویا ہے تے بے ایمانہ نہیں مننا، حدیث دیا کتاباں پڑھو، نہیں مننا کہ سید الملائکہ نے عرض کی تھی سنیا کوئی مننے پاویں نہ مننے، ابو بکر مننے گا جنہوں رب نے صدیق بنایا ہویا ہے۔ لوگ حضرت ابو بکر صدیق دے ایمان دیاں دلیلاں پوچھتے ہیں اور جلے ہوئے کہ تیرے بے ایمان ہون دی دلیل ہے، نہیں سمجھ آ رہی، سو رہے ہو؟ جیڑا آکھے صدیقی اکبر دی ایمان دی دلیل دیو اے او دے بے ایمان ہون دی دلیل ہے۔ صدیق دے ایمان دے جھنڈے تے عرشاں تے بھی لگے ہیں۔ سونیا کوئی مننے پاویں نہ مننے، حدیث نہ ہوئے کہ لعنت اللہ للکاذبین، میں تے کدی آکھے نہیں مینوں آواز آئی ہے تے راوی آندا ہے۔ سونیا کوئی مننے یا نہ مننے، ابو بکر مننے گا جنہوں رب نے صدیق بنایا ہے۔ مولا علی اللہ دی قسم چکے فرماندے نے، مولا علی لوگو اسمہو فی السماء صدیق، ابو بکر دے رہے مولا علی دا فرمان جے جڑے ممبرہ تے بیٹھ کے بیان کر دے رہے ابو بکر دا نام مولا کائنات فرمان دے رہے اسمانہ تو صدیق نازل ہویا ہے تے نبی دی زبان تے ابو بکر دا نام صدیق میرے رب نے جاری کیتا ہے، بلکہ آپ فرمان دے اللذی جا بصدق، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وصدق بہی ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، والذی جا بصدق وصدق بہی اولئک المتقون، تفسیر اپنی مگانیاں اجے بھی جیڑا مولا علی دا فرمان سن کے آکھے ابو بکر دا ایمان دا سو تیرے اپنے چ رہ گئے، جیڑا ویلا گزر گیا اللہ بھی جاندا ہے، جیڑا موجود ہے اللہ بھی جاندا ہے۔ اللہ نو پتہ سی کہ سارے منن والے نہیں ہونے، بڑے بڑے فتنے بھی ہونے، حضور نے فرمایا ایسا ویلا آئے گا، حدیث ہے سیالی صاحب بیٹھے علماء بیٹھے نے پوچھو کہ تواڈے گھر فتنے انج ڈگن گے جویں میہ پیا وسدا ہے، جے نہ پتہ لگے تو موبائل دیکھ لیا کرو، فیس بک بڑے بڑے مولوی وچ ڈیزائن والے تانوں ملن گے، انیاں مچھی دیاں قسماں نے جنہیں مولویاں دیاں نے، اپنی اپنی تحقیق، تیری تحقیق کی کرے، تیرا علم لے جا کسے تھاں، میرے سامنے قرآن بھی موجود ہے، حضور دا فرمان بھی موجود ہے۔
کئی تاریخی واقعات بیان کر کے وعدہ پا عقیدہ بیان کرنے، جس بے پوک نے مورخ بیان کر کے عقیدہ بیان کرنے وہ دا کی حق کے ممبر تے آئے۔ اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے۔ میں جو بھی کہنا ہے یہ تبلیغ کرنا کہہ دی تذلیل واسطے نہیں کہنا، میرے واسطے سب محترم، تبلیغ کرنا میرا حق ہے۔ کوئی اس واسطے کر دینا مت آکھو پہ آندہ بھی کچھ نہیں تے چھڑدا بھی کھ نہیں پیا، مگر میں گالا نہیں کٹدا کسی نو کافر مشرک نہیں آندا۔ میرا مطلب یہ میرے کہنے کا مقصد صرف ہوندا ہے جنہاں مچھیاں پھڑیاں سن نا وہ بھی باندر بن گئے سن۔ آ جڑے آندے نے نا مولوی سیاستداناں کول تواڈے نوجوان اج کل بہ کے وہ انہاں واسطے میں کہن لگا، جنہاں مچھیاں پھڑیاں سن وہ بھی باندر بن گئے سن۔ جڑے آندے نہیں کوئی نہیں جی آپ ساری گل ہی کوئی نہیں ہے، عملاں دی گل ہے، سانو کی تینوں کی اپنے عمل ہو جانن، جنہاں کہنا سانو کی وہ بھی باندر بن گئے سن۔ بچے ہو سن جنہاں کہ اسی نہ پڑھیا جائے۔ میرا تو انہاں کو مقصد ہوتا ہے، انہاں کو مقصد ہے، اور میں کسی تھان کا جواب دینے قبر چ اب لتر کھائے گا جو نہ مننے گا، میں تو تبلیغ کرنا پیا۔ جیڑا ویلا گزر گیا اللہ بھی جاندا ہے، جیڑا موجود ہے اللہ بھی جاندا ہے، قیامت تک جنہیں جمنا ہے جو بولنا ہے اللہ بھی جاندا ہے۔ اللہ نو پتہ سی بڑے بڑے داڑیاں والے بھی فتنے بعد ہونے نے، بڑے بڑے ابتدا جو ہیں۔ وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ۔ نمازاں نال پگاں سونیاں تکاں بڑیاں، رب نے فرمایا وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ۔ دو جملے کہن لگا جے دھیان نال سن لو تے فتنیاں تو بچ جاؤ گے۔ عملی تعلق دا نا ایمان نہیں ہوتا۔ تبلیغ کرن ٹر پیاں تینوں کسی اے نہیں دسیا عملی تعلق دا نا ایمان نہیں۔ عملوں کی بات ہے، عملوں کی بات ہے۔ عمل تے چنگے یہودی بھی کر سکتا ہے، چنگا کم تے عیسائی بھی کر سکتا ہے، چنگا کم تے مرزائی بھی کر سکتا ہے، چنگا کم تے ہندو بھی کر سکتا ہے۔ آج انہیں گنگا رام بنایا، ہسپتال بنانا چنگا ہی کام ہے۔ گلاب دیوی ہسپتال جنہیں بنایا کام تے چنگا ہے، کیا وہ دی نیکی قبول ہے؟ نیکی انہاں چر قبول نہیں ہونی جنہاں چر سینے چ ایمان دی دولت نہ ہوئے۔ عملوں کی بات ہے، عملوں کی بات ہے جی۔ عملی تعلق دا نا ایمان ہے، پھر مکے دا منافق بھی مومن مننا پائے گا، جنہوں رب نے فرمایا وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ، کم تے سارے مومن والے کر دے سن۔ رب نے فرمایا مومن نہیں، جیسے نہیں تعلق دا نا ایمان ہے تے مکے دا مشرک بھی صادق تے امین مندہ ہے۔ چنیوٹ والے ہو یاد رکھیا جے، نہ عملی تعلق دا نا ایمان ہے، نہ ذہنی تعلق دا نا ایمان ہے۔ ایمان مل دی ادوں میں جدو قلبی تعلق حضور نال ہو جائے۔ قلبی تعلق، یہ تین سوال پیدا ہوگا قلبی تعلق کی ہے؟ جتھے محبت ہوئے اتھے تنقید نہیں ہوندی، جتھے تنقید ہوئے اتھے محبت نہیں ہوندی۔ جنہاں نو محبت ہے نا وہ والدین مصطفیٰ، صحابہ مصطفیٰ، ازواج مصطفیٰ، اولاد مصطفیٰ، آل مصطفیٰ، وہ تے شانیں بڑیاں اونچیاں نے۔ جنہاں دے سینے چ قلبی تعلق ہے نا، محبت ہے، وہ تے کہندا ہے حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے ہو جانے والے۔ جدہ قلبی تعلق کہندا پھول کے آ میری آنکھوں میں، دست طیبہ کے خار پھرتے ہیں۔ جدہ قلبی تعلق ہے نا، میرے شیر ربانی رحمت اللہ فرمانے نے بیلیو کدو نو کدو نہیں کہنا، کدو شریف کیا کرو، جنہیں نہیں کھانا نہ کھاؤ۔ زندگی اے نہ کہنا مینوں یہ سبزی پسند نہیں، کیونکہ سبزی مدینے والے نے پسند کیتی ہوئی ہے۔ اے قلبی تعلق، اوے محبوباں اتے نکتا چینی، فیصلہ کن بات سنو۔ محبوباں
اتے نکتا چینی جڑا کرن تو باز نہیں آندا جڑا کرن تو باز نہیں آندا یاد رکھی جڑا کرن تو باز نہیں آندا ڈبا پیک سیل بند اصل منافق سمجھی اس نو اوتے جھوٹے پیار جتاؤں دا اے دتیا کسے عشق دے مفتی جڑا ہر ویلے اے فرماندا آزم جتھے دل لگ جاوے اتھے عیب نظر نہیں سارے بولو کچھ سمجھ آ رہی ہے تو سبحان اللہ کو اسی ہیں چوکیدار جاگ بھائی جاگ اگوں بیلیو تو اڈی مرضی ہے ستے رہنا کہ جاگ دینا نہ میں کدی پیسے واسطے تقریراں کیتیاں نے نہ میں کدی واہ سننے واسطے کیتیاں نے تسی من جاؤ نہ منو مینوں کوئی فرق نہیں پینا نہ منو کہ میرا نقصان کوئی نہیں من جو کہ میرا فائدہ کوئی نہیں ہے میرا تے اللہ کا معاملہ تواڈے کولوں کوئی پیسہ تے نہیں منگیا کرائش رہا لیا تو 50-55 سال ہو گیا انہیں انج نہیں کردا اور کسے ذاتی میرا کوئی کسے نہ نہیں اینی گل ضرور ہے جے کوئی گناہ تے ضد کردا ہے برائی تے کردا ہے تے مینوں نیکی تے زیادہ کرنی چاہیے اینی گل ہے جیدی گفتگو چوں تحریر چوں تقریر چوں بیدبی دی بو آئے نا سمجھو اندروں کوڑا اے سیالوی صاحب بیٹھے نے یا تسی ہو اچھی بولے آجے تو اڈا کوئی دوست ایسا ہے جیڑا تو اڈے ماں باپ دے بیدب ہوئے انہوں دوست بناؤ گے منہ بولیا کرو مولی صاحب تسی اللہ واسطے بولو تو اڈے ماں باپ نو کوئی برا آکھے انہوں دوست بناؤ گے انہوں چنگے آکھو گے تو اڈی آل اولاد دا کوئی دشمن ہوئے انہوں پیار کرو گے تو اڈے جتھے دیتیاں نہیں ہیں جے انہوں کو گل کرے چنگے سمجھو گے بولو یہ حضور تے امید کیوں رکھی ہے جیدہ قلبی تعلق ہے نا والدین اصحاب ازواج اولاد تے بڑی ہی شانہ نے وہ تے مدینے دی مٹی نو خاک شفا مندا ہے وہ تے کدو نو کدو شریف کہندا ہے اے پتر ادوں پتہ لگنا ہے جدوں منجی دے پا کے قبر چ مٹی پا کے آ گئے نا تینوں ادھر پتہ لگنا میں کی تقریراں کردا رہا ایتھے ایک مسئلہ مغلب کیتا نا وہ دا قبر جواب میں دینا ایک بندے مان لیا بھی شاہ اور جڑا مسئلہ کیتے ہے ہی ٹھیک ہے ہوئے ہو غلط میں لالچ اندر آ کے فرمائش پوری کر کے آج کل فرمائش بھی دی ہے جڑا فرمائش پوری کردا کو مولوی ہے جڑا اندر من فرمائش آئی ہے تو لوکاں نو راضی کرنا ہے وہ لوکاں نو راضی کرنے واسطے پڑھنا پیا ایک ربائی تے گھنٹہ کٹا لانا میں پڑھنا جی میں نوکر جی میں غلام نہ منگن آیا ذکر کرنا آیا ایک بیلی میں ملیا وہ میں دساں دینا دے کنے پیسے لایا نہیں آتا انہیں لاکھ میں کہا ایک وعدہ میرے نال کرن دے دسو بابا جی میں کہا ہی تو بعد میرے مولا حسین غریب نہ آکی بیوقوفہ جی دا نام لے ہی لکھاں پتی ہو گئے ہیں وجہ بھی غریب بھی ہے
اللہ سمجھن دی توفیق عطا تے بادشاہاں دے بادشاہ نے جیڑا ویلا گزر گیا اللہ بھی جاندا ہے جیڑا موجود ہے بھی جاندا ہے قیامت تک جنہیں جمنا جو کرنا جو بولنا رب نو پتہ دی بڑے بڑے روپاں جو فتنے ہون گے بڑے بڑے بزرگ بن کے فتنے کرن گے بڑے بڑے مفتی بن کے فتنے ہون گے بڑے بڑے حافظ دے قاری دے واعظ پہ فتنے ہون گے پیسیاں واسطے کرن گے پڑھن گے تے پیسیاں واسطے جو کوئی آکھے گا سناندے رہن گے اللہ نو پتہ سی ویلا ہو جیا ہونا ہے اللہ نے فرمایا ہے اوے میرے تے نبی تے سوال کرن والے ہو پہلا مینوں پوچھو شانہ دین والا تے میں وہاں تسی قرآن دا مطالعہ کرو سبحان اللذی اسرا بعبدہی پاک او ذات جن نے سیر کرائی اپنے بندے نو یہ تے رب دعویٰ کردہ پیا کنڈی ہلدی رہی پانی چلدا رہیا بسترا گرم گیا ایک کیویں گیا آوے گا انہوں پوچھ جینے کرائی ہے شاید تھوڑا جا قرآن اور نہ سناواں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا میں تیرا ذکر بلند کیتا ہے کنہ کیتا سونوں پوچھ سانوں کیا نہ پیا اِنَّا آتَوَيْنَاكَ الْكَوْثَرَ کہ خیر کثیروں نے دیتا ہے میں دیتی ہے اِنَّا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا حاضر ناظر کیویں میں ہوتا میں شان دیتی ہے مینوں پوچھ جن نے شان دیتی ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا بڑی جانا میں خلاصہ بیان کروں گا ان کام لمبا ہو جائے گا انار سن کرو ضمیر خطاب سے علی صاحب انار صلاں کا فلا وربی کا ولو انہم الظلموا انفسهم جاؤ کا علم نشر لکا صدرک ورفعنا لکا ذکرک انا آتویناک الکوثر اور بھی کئی مقام نے والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی رب نے رحمت للعالمین بنا کے بھیجن والا میں علم دین والا میں سینہ روشن کرنے والا میں انہوں خیر کثیر دین والا میں ادھا ذکر بلند کرنے والا میں وہ عذاب دین والا میں علم دین والا میں اختیار دین والا میں مقام دین والا میں عزت دین والا میں وہ انہوں حضر و نادر بنا کے بھیجن والا میں چمکا دین والا آفتاب بنا کے بھیجن والا میں انہوں حسن دین والا میں ادھا پیار کرنے والا میں ادھا ذکر بلند کرنے والا میں انہوں دادی رکھنا والا بھی میں سبحان اللذی اسرا سیر والا بھی میں سارے بولیا کرو کہ میں گیا نیسی نال گئے سوں ایویں سیال بھی سانوں تے مولی اور وقت پایا جائے انہوں پوچھ کنا علم دیتا انہوں پوچھ جنہیں دیتا ہے ساڑھا یہاں تے آکے قرآن دیا ایتا نہیں یہاں ترجمے غلط پہ کرنے ہیں
وہ 12-14 सालों का मुंडा आखे मैं अमरीका की सैर करके आया, मैं सारा बरतानिया फिर के आया, गल मनन अंदर ते जे आखे मेरा बाप उत्थे रहिंदा ते आया सी ते नाल लै गया, फिर मनन अंदर। वो मुंडा आखे मैनूं अब्बे सैर कराई, वो मन लेना। अल्लाह फरमाए मैं कराइए क्यों नहीं मनना पिया। समझ आ रही जनाब? सुभान अल्लज़ी, ओ ज़ात पाक, अल्लाह दी ज़ात। ये खुरे अपने वांगू आप सोचता रहिंदा कि मैं इंज ना करा ते मसीतों घड़ी छड़ देना। वो भाई असी असी हैं, वो अल्लाह है। वो आजद नहीं, इन्नल्लाह अला कुल्लि शैइन कदीर। वो आजद नहीं, वो कादर है। वो चाहे जिवें मैं अर्ज कीता है, ना मां होवे ना बाप होवे, आदम अलैहिस्सलाम दा वजूद मां दे वजूद च आ सकदा है। वो चाहे बगैर बाप तो पाक मरियम दे पाक बतन तो ईसा अलैहिस्सलाम दी वलादत हो सकती है। सुभान अल्लाज़ी, ओ ज़ात पाक है। ओ चाहे कुंडी हिलदी रवे, पानी चलदा रवे, बिस्तरा गर्म रवे, थोड़ा देर दरवाजा खोलिए कुंडी हिलदी रहंदी है, दरवाजा खोलिए बिस्तर तो उठिए थोड़ा देर बिस्तर गर्म रहिंदा है, वुज़ू करिए थोड़ी देर तक पानी जारी रहिंदा है। लैल रात दे थोड़े जैसे अंदर और अला कुल्ले शैइन कदीर दा दावाई। ओ लजा भी सकदा है ते लिया भी सकदा है। ए मेराज सी, ए मेराज, मेरा ए मेराज, मेरा ए मेराज सी राज मुहब्बतां दा नहीं सी म्याणियां दी समझ विच आउण वाला। ए मेराज सी राज मौलवी जी, ए मौलवी जी, मेराज सी राज मुहब्बतां दा नहीं सी म्याणियां दी समझ विच आउण वाला। सदिया तालब ते गया मतलूब उथे जिब्राइल सी सद ले जाउण वाला। पादे आख दे बिना दरवाज़ियां दे किवें गया सी अर्श ते जाउण वाला। अबर अकल नूं इत्थे दखल कोई नहीं, जाने जान वाला। मुश्किल कुशा शेरे खुदा। ते जे किसी आशिक को पुछो ना, वो आंदा बेवकूफो ये ना वेख्या करो गया कि नहीं, गौर रिश्ते करो आया कि नहीं। एक है बशरियत मुस्तफ़ा। हज़रात तवज्जो है, तवज्जो है जनाब। एक है बशरियत मुस्तफ़ा। हजूर की बशरियत इनकार करना भी कुफर है। हजूर बशर भी हैं पर इंज दे नहीं जिवें मैं तुसीं हाँ। खुदा दी खुदाई च हो जिहा बशर भी कोनी जो जिहा हजूर बशर है। कोई बशर इहो जिहा कि सरगी वेले मसीत दा बूहा खोले ते चमकन वाली मस्जिद रोशन हो जाए। है कोई बशर इहो जिहा जेड़े चेहरे दी चमकन दीवारां चमकन। है कोई बशर इहो जिहा
ਜਿਹੜਾ ਕਾਲੇ ਸਿਆਹ ਚਿਹਰੇ ਤੇ ਹੱਥ ਫੇਰੇ ਤੇ ਉਹ ਵੀ ਚਮਕਣ ਲੱਗ ਪਵੇ। आप ऐसे बशर भी बेमिसलो बेमिसाल है। एक है नूरानियत मुस्तफ़ा, एक है हकीकत मुस्तफ़ा। घर से लेकर बैतुल मुक़द्दस तक बशरियत मुस्तफ़ा को मिराज है। बैतुल मुक़द्दस से सिदरा तक नूर मुस्तफ़ा को मिराज है। नूर बशर नूर बशर नूर बशर, नूरी ते हथ बन के खलोता है। नूरियां दी ते हद आ गई ते अगे कौन गया? मैं अगे किया को तो सिदरा नहीं जानता, तेनू कौन दस गया? ये सोचा करो आया कैसे। मिसाल दे देना, चीज़ अपने मकाम पर रहे तो परेशान नहीं होगा। चीज़ अपने मकाम पर रहे तो परेशान नहीं होंगी। परेशानी वाली कोई गल नहीं, अपने मकाम तो हट जाए तो परेशान कौन बात है। तुसी पत्थर पानी सुटो तो डुब जाए तो काहदी परेशानी है? वो पुत्र डुब गया भी डुबना ही सी, वो मकाम पानी के थले दे। कोई गेंद सुटो तरन लग पाए तो परेशान होने वाली कोई गल कोई नहीं, वो मकाम पानी के उत्ते दे। चीज़ अपने मकाम ते रवे तो हैरान को नहीं होंगी, अपने मकाम तो हट जाए तो हैरान को ने। इस वास्ते फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअस फ़ीहिम रसूला, तुहाडे ते एहसान कीता है कि तुहाडे च अपना शान वाला रसूल भेजे है। मकाम होवे पर उम्मत च रहना पसंद कीता सो। जी मेराज उस वक़्त को कहते हैं, मेराज उस घड़ी को कहते हैं जब सामने जलवा खुदा हो। मेराज दे मैंने बुलंदी भी है कि हजूर इन्ना बुलंद होए, इन्ना बुलंद होए, इन्ना बुलंद होए कि सारी दुनिया हजूर दे जोड़ियां दे थल्ले से। ये बुलंदी दे लिहाज नाल, माने दे लिहाज नाल कोई हद है उनकी अरूज की? तेरा मसनद नाज है अर्शे बरी। एक जगह फरमाते हैं वही ला मकां के मकी हुए, सरे अर्श तख्त नशीन हुए। ये माने दे लिहाज नाल है। ते आ जिहड़ा पढ़ दिया सलात मिराजुल मोमिनीन, ਇਹਦਾ माना बुलंदी तो नहीं, ਇਹਦਾ माना तो बुलंदी नहीं कि बंदा तो वेड़े च पढ़ता हो तो पढ़ता पढ़ता उत्ते टुर जाता। मिराज उस वक़्त को कहते हैं, मिराज उस घड़ी को कहते हैं जब सामने जलवा खुदा हो और कुछ याद भी ना हो। जी मौला कायनात मौला मुश्किल कुशा शेर खुदा इमामुल औलिया सैयदना अली अल मुर्तज़ा अलैहिस्सलाम रज़ी अल्लाह तआला पूछा गया कदी रब वेखिए? फरमाया अली सजदों सजदा करदा चुकदा तां इंज जलवा वेख लैंदा है। अस्सलातु मिराजुल मोमिनीन, मिराज उस वक़्त को कहते हैं। इत्थे ते सिदरा ते रुक गया, नूर बशर का मसला कित्थे टुर गया? नूरियां दी ते हद आ गई। अगे कौन गया है? बशर नंबर लै गया। पागल है तू? जिथे जबरील दे भी पर सड़न बशरीयत का तसव्वुर भी जहालत है, उत्थे बशर कित्थों आ गया? फिर उसी के जलवे उसी से मिलने। पहले समझो तो सही किसकी बात कर रहे हैं, पहले गौर तो करो। सोनिया मेरी हद आ गई है, और मैं तेरी आई है मेरी ते नहीं आई। मेरी हद ते नहीं आई। तू तो आंदा सा मैं उत्थे जा सकदा जिथे कोई नहीं जा सकता। अज मैं उत्थे चलिया जिथे तू भी नहीं जा सकता। जी ज़ौक वास्ते गल कर लगा, रवायतां च मौजूद है, ना मनने वास्ते कोई दलील नहीं। जबरील रुक गया, खत्म होती हैं जहां मंजिलें जबरील अमी, खत्म होती हैं जहां मंजिलें जबरील अमी। उस जगह से तेरा आगाज हुआ आज की रात, आगाज हुआ आज की रात, आगाज हुआ आज की रात। ते आप बरात है ते प्रोटोकॉल है सरकार दा।
آپ سوائے اللہ تو کسے دے محتاج نہیں، سارے میں رسول تے مدینے والا ہے، رسول امتی دا محتاج ترین، جیدہ جیدہ رب رب العالمین ہے نا وہ دے واسطے رحمت رحمت للعالمین، ایک ذرۃ الحق کے عرش اعظم تک، تحت الصراط الحق کے لامکاندی بلندیوں تک، قطب جنوبی طلع کے قطب شمالی تک۔ دیکھو غور نہ سننا، ذرا بات تھوڑی جی بریک ہوگی تو جو کرنا، 1,00,000 تے کئی ہزار نبی تے رسول شانہ والے، مگر کوئی نبی اپنی امتی دی قبر چ نہیں آیا، کوئی نبی رسول امتی دی قبر چ نہیں آیا، حضور قبر چ بھی تشریف لے آئے۔ اجے بھی سمجھ نہیں جی آئی، مثال دے دینا، کول پیسے ہون نا تے کار اپنی ہوئے یا جہازوں کے پیسے ہون یا بساں کاراں جو کے ہون، پاکستان دے کونے کونے تے پھر تیرو ویزے دی لوڑ کوئی نہیں، جدوں حد کراس کرنی ہے تینو ایمبیسی جانا پینا ہے، ویزا لینا پینا ہے، ٹھیک ہے نا، تہاڈی حد تہاڈا پاکستان ہے، تہاڈی حد ایک ذرۃ الحق کے عرش اعظم تک، تحت الصراط الحق کے لامکاندیاں بلندیوں تک، نبی رسول شانہ والے علاقیاں واسطے آئے، قوماں واسطے آئے، قبیلیاں واسطے آئے، دھڑیاں واسطے آئے، عربیاں واسطے آئے، عجمیاں واسطے آئے، چند چند ایک ایک علاقے دو دو وری بھی آئے، دو دو کٹھے آئے۔ میرا نبی علاقے تے قومت تے قبیلے واسطے نہیں، صرف عربیاں عجمیاں واسطے نہیں، اور رب العالمین اے رحمت للعالمین، جتوں تک خدائی اتوں مصطفائی، جبریل دی بھی حد ہے، اس وقت رک گیا۔ میرا نبی ساری خدائی واسطے وے، پاویں سدرہ تو اگے جائے تو پاویں غلام دی قبر چاہ جائے۔ سمجھ آئی تو سبحان اللہ کہہ جاؤ، سواب ہوندا رہے گا نال نال۔ ہے جی انہوں پوچھ پائی جن نے کھڑیا ہے، میں تے سیالوی تو علماء تے بیان کرنا رہے ہیں، کیویں ہویا اللہ نو پوچھ۔ ہن اگے لفظ آ رہی، ہن اتھے ہی نہ رہی ہے، سبحان الذی، پاک او ذات، کیڑی ذات؟ اللہ دی ذات، توجہ رکھنا، اگے الفرماندہ ہے سبحان الذی اسرا، اسرا یہ سیر ہے، محبت نہ بولو یار، تیریاں سیراں تو بھی صدقے ہیں، سیر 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 سیر، دروازہ کھولیے تھوڑی دیر تک کنڈی ہلدی ہے، بستر جو اٹھیے تھوڑی دیر تک بستر گرم رہندا، وضو کریے تھوڑی دیر تک پانی جاری رہندا، آسرا آسرا، اے میرے نبی دی سیر دی سپیڈ ہے، اے میرے نبی دی سیر دی سپیڈ ہے کہ کنڈی ہلدی ہے، پانی چھلدا رہے، بستر گرم رہے، جائے آئے، یہ سیر دی سپیڈ ہے، جتھے جلدی ہونا چاہے۔ سمجھ آئیے کہ نہیں ہے؟ آئیے کھنگ مینو ملکہ راز کھول دیا کہ راز ہی رہن دیا، چپ کرو، ہاں راز ہی رہن دیا، چلو کوئی نہیں، یہ بھی گل ہے کھنگ کیوں آ رہی ہے جی؟
یہ سیر بندہ رک رک کے کدی ادھر وہدا کدی ادھر وہدا کدی رکدا کدی ٹردا یہ سیر دی سپیڈ ہے جتھے محبوب جلدی آنا چاہے مولوی جی اتھے سپیٹا نہ ویکھیا جے یہ نا ہی آدر نادر جے اکھ چمکن تو پہلا تخت آیا ایک نبی دے امتی ہے اے نبیاں دا نبی آ ایک کری چھری چلائی چھری نہ چلی دوجی آری چلائی نہ چلی ابراہیم علیہ السلام نو غصہ آیا ماری پتھر تے پتھر دے دو ٹکرے کیتے تے سامنے کر کے چھری نو آندے نے پتھر دے ٹوٹے کیتے نہیں میرے پتر دے تے نازک جیا گلا ہے انہوں کیوں نہیں کٹ دے پھر رکھی اے جبریل چھٹ دے سدرہ جنت جو دنبا لیا اینجی ہون لگا سی کنک ٹائم لگا سیکنڈ بھی میں کہہ سکتا دنبا رکھ دیتا اسماعیل کٹ دیتا اے جبریل علیہ السلام نے اپنی طاقت دیتی ہے جیڑا سدرہ تے رک گیا سی بولو یار بولو پراواں نے رسا کٹنا نہیں ہے کٹ دیتا ہے کھوج ٹھیم پتھر سٹ کے ویکھو کنی دیر جاندہ ہے اے جبریل میرا یوسف علیہ السلام پانی چ نہیں تیرے پران تے آئے کنی سپیڈ نہ جبریل علیہ السلام آئے پانی چ نہیں ڈگن دیتا پانی چ اے او جبریل علیہ السلام دی گل کرنا جیڑا اندر میری حد آ گئی تو آنے کیویں گیا ہوئے گا 10 جبریل کیویں آیا ہوئے گا حضور جدو چان ایک ایک لفظ تے غور کرنا ایک ایک لفظ ایک مضمون ہے حضور زندہ نے سن دے نے جان دے نے پہچان دے نے کون ہے اے دا نا کی ہے اے دے ابے دا کی نا ہے کتھے رہندا ہے کی پڑھدا ہے کنی وار پڑھدا ہے کس ٹائم پڑھدا ہے حضور جدوں چان جس ویلے چان جتھے چان جدے تے چان پاویں جاگ دیا کرم فرما دین پاویں خواب وچ کرم یا علی مشکل کشا سیر خدا اتھے انہوں میں تقریر شروع کر دیا نا 15 دن بھائی رکھے آجے دلائل نہیں مکنے بصیری تے کیویں کرم ہویا امام بصیری تے چھیر زبانہ جواب سن لے مولا یا صلی اللہ علیہ وسلم نائمان یہ وضاحت کران تے ٹائم لگے گا غازی نے پوچھیا علم دین تیری کوٹھی چانن کا دا ہے انہیں آکھیا بلجے دے لال نہیں لگا لج پالاں دے لج پال دا غلاماں جدوں کنڈیاں جندرے مار کے بتیاں بجان دے ہو میرے تے کرم فرما دیندہ ہے ایک نہیں میرے کو میرے کتب خانے فضائل درود شریف بھی آئے فضائل حج بھی ہے حضور کیویں کیویں کرم فرماندے رہے نے تے 5 دن بھائی رکھو 10 دن تقریر نہیں مکنی ایک گل کر دینا صرف ایک کوئی یہ محبت نہ سنو تے ویسے اپنی بگانیاں کتاباں دے دلائل میرے کو موجود نے کیوں جی ہیں کہ نہیں جیڑا عقیدہ ہوئے وہ دے ابے دی کتاب چھوڑو میں دلیل دے سکنا پر میں کہنوں مناؤن دی لوڑ ہی کونی کو مننے پا میں نہ مننے میں حضور دے سچے غلام دی گل ہے ایدے ذوق ایدے دلیل بیان کرنا پہلا میری دھیان نہ گل سن لیا جائے جنگل بھی ہوئے تے چاڑیاں ہون جنگل بھی ہوئے چاڑیاں بھی ہون
تے وڈی سرگی ہوئے، وڈی سرگی فجر دی اذان تو بھی گھنٹہ پہلا جی، تے اچیاں اچیاں چیلاں ہون درخت چیل، چھوٹا جہا تلاؤ ہوئے، چن پورا ہوئے، متلا صاف ہوئے، پتہ نہیں ہوں کس ذہن نہ سوچ رہے تسی، ایک گل ہر ذہن واسطے نہیں، سرگی ویلا ہوئے تے جنگل ہوئے، چاڑیاں ہون تے وچ اچیاں اچیاں ہیلاں ہون، وہ درخت نہیں لمبا جہا ہوندا، کی انہوں آندے ہو ہیلے ہی آندے ہو نہیں، میں کشمیر دی گل پیا کرنا جی، سفیدہ بھی اچھا ٹھیک آکھا جی، چن پورا ہوئے تے چاڑیاں دے وچوں دی تلا دیاں پانی چمکارے وجدے ہون، نال چھوٹی جی مسجد ہوئے تے گٹھے فقیر دی کلی ہوئے تے تہجد پڑھ کے دروشی پڑھ دا ہوئے تے کوئل کوک چا مارے، اینی لمبی گل میں مزہ لین واسطے کیتی ہے تے تانوں آکھیا میرے ذہن نہ ذہن ملاؤ، میں پہلے کہتا میں دلیل تے جڑی آئی میں آجے ذوق بات کرنے لگا، تے فقیر تڑپے بول دا تے کام ہی ہے، اے جڑا فرماندہ ہے میاں صاحب رحمت اللہ، لالا نال نہ موتی رل دے تے نیلا نال نہ کولے تے کاواں دی کی قدر محمد جتھے کوئل بولے، فقیر آندے نے کوئل دی کوک چ ہجر ہوندا ہے، ٹار ہوندی ہے تے سرگی بول دی ہے تے سناٹا چھایا ہوئے تے کوک چا وجے، فقیر کلی چ تڑپیا، دروازہ کھولے، کوئل پھر بولی، رکت تاری اکھاں چوانسوں، وہ جدروں آواز آئی ادھر جاندے نے پہ، تھوڑی دور گئے پھر بولی، اتھے پہنچ گئے جتھے اتھے بیٹھی سی، انہیں ویک کے پھر کوک ماری، فقیر تڑپ کے ان کر کے نا اشارہ، اندنی کالیے کوئے نکالیے کوئل، نکالیے کوئل، نکالیے کوئل، دو تین مولوی پیسے لیندے پہ نہ سننے نہیں، ویکھ لو بھی 100 دا نوٹ کی ہو جاندہ رندے تقریر سننو بوتے میرے بعد رکھو، نکالیے کوئل، کدی غور کریں تے آ ویڑا تے کروڑاں نال بھی نہیں لبدا، آپ کیا سمجھو گے میں کیوں کہہ رہا ہوں تو کیا کہہ رہا ہوں، نہیں تھی چپ کرو نہ آکھنا، تہاڈی وکالت دی نہیں لوڑ مینوں، نکالیے کوئل، یہ دو اتھو نکلے نا سبحان اللہ مزہ ادھو ہوندا ہے، آکھیاں نہیں چپ کرو، میرا بھی مزہ خراب نہ کرو، میں اپنے آپ کو سنا رہا ہوں یار، آپ کو نہیں سنا رہا، آپ سنیں خود سبحان اللہ نکلے پھر بولنا، میرے لیے نہ کہنا، نکالیے کوئل، کالیے کوئلے
कालिए कोयले निकालिए कोयले निकालिए कोयले निकालिए कोयले निकालिए कोयले कालिए कोयले नीना बोल सवेरे नीना बोल नीना बोल नीना बोल ना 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 कालिए कोयले निकालिए कालिए कोयले नीना बोल सवेरे नीना बोल गमादी बोली नीना बोल गमादी बोली नीना बोल गमा ना बोल नीना ना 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 कालिए कोयले नीना बोल सवेरे ना बोल गमादी बोली निन्ना वस तेरे तेना वस मेरे लिखा लिखिया पैणी चोली रिक्का तारी गुलामा ने चुके कुली जांदा फजर दी नमाज पढ़ी अख लगी ते किस्मत जागी कुंडी खोली कुली दी कदी दलीत नू चुमदे ने कदी उत्थे जाके कदी उत्थे जाके हजूर की होया है फरमाया माही आया इत्थे इत्थे कदम लगे होए सयोनी इथों माही लंघिया पईयां रावां देण गवाही रावां ओ भी रोंदियां पईयां इथों लंघ गया रब दा जिथे करम फरमाना होवे जल्दी पहुंचना होवे सफियान सौरी दे करम होया कि ना होया उदों फिर सबर सुबर कोई नहीं एदा ना ही आखिर ना अगे आओ
سبحان الذی اسرا بعبدہ پاک او ذات جن نے سیر کرائی اپنے بندے نو رب نو پتہ سی لوکاں کہنا روح دا معاملہ ہے روحانی معاملہ ہے خواب دا معاملہ ہے وہ چلیو جے خواب ہوندی تے پھر معجزہ نہیں ہے آپ رات نے توجہ نہیں کہ میں کیا کہہ گیا ہوں خواب معجزہ نہیں ہوندی یہ حضور فرماندے مینوں خواب آئی ہے تے پھر کافراں نوں کی تکلیف سی خواب دا تے ذکر نہیں ہے یہ روحانی نہیں جسمانی ہے اللہ نو پتہ سی بڑے بڑے بے ایمان بھی ہونے نے بڑے بڑے منن والے بھی ہونے نے جدوں ربیع الاول دا مہینہ ہونا لوکاں میلاد منانا ہے جدوں رب نو پتہ سی رجب دا مہینہ ہونا جگہ جگہ جویں اچنی اوٹ معراج مصطفیٰ دا جلسہ ہو رہا ہے قیامت تک لوگ کراندے رہن گے کہ نبی پاک دے غلام پڑھ دے رہن گے آقا ہمارے بڑی شان اے شیر ہر بندہ پڑھ سکتا ہے کہ میں نہ جڑا کہ نہیں پڑھیا زور نہ کہہ دیو آقا ہمارے کوئی بندہ چپ نہ کرے سب حضور دا ذکر کر لو بڑھے بیمار بندہ نہیں جوانا نو زیادہ کہہ رہے ہیں آقا ہمارے بڑی شان جنہ صرف مسلم لیگ تے پی ٹی آئی دے جلسے نچنا ہے یہ تھے بولن دی کیڑی لوڑے انہوں نے دعوت نہیں حضور دیا غلامہ نو دعوت ہے آقا ہمارے آقا ہمارے بڑی شان تین باری پھر لجور لا دیو آقا ہمارے آقا ہمارے لے آقا